دنیا رن تے گھر منافق یا کافر دے سہندی ہو نقش نگار کرے بتھیرے تے زن خوبا تھی مہندی ہو بجلی وانگو ایک کرے لشکارے تے سر دے اتے جوندی ہوئی سادی او سل دے وانگو تے راجاں دیانو کو ہندی سلطان باہو سرکار فرماندے نے دنیا رن گھر منافق یا کافر دے سہندی دنیا ایسی رن ہے ایسی عورت ہے ایسی بی بی ہے کہ جیڑی کافر دے تے منافق دے گھر بڑی خوش رہندی کافر دے تے منافق دے گھر بڑی خوش رہندی ہے اوے انہاں یہی راز سمجھیا سی تا کر کے تے مولا علی سرکار فرماندے سن او دنیا میں تینوں 3 طلاقاں دتیاں اوے اونچی بولو سبحان اللہ مولا علی سرکار فرماندے سن دنیا میں تینوں 3 طلاقاں دتیاں نے سلطان باہو سرکار فرماندے نے وجہ اے وے کہ دنیا ایسی عورت ہے ایسی رن ہے کہ کافر تے منافق دے گھر بڑی خوش رہندی کیونکہ انہوں پتہ ہے انہیں لانا ہے تے مینوں رب دی نافرمانی وچ لانا ہے ایک کافر تے منافق نے خرچ کرنا ہے تے شیطان تے خرچ کرنا ہے کافر خرچ کرے گا رب دی نافرمانی وچ کفر تے خرچ کرے گا منافق خرچ کرے گا تے اے وی رب دی نافرمانی تے خرچ کرے گا کدے گھوڑیاں نچدیاں ویکھیاں تے اوتے اڑا دتے کدھرے خسرے نچدے ویکھے تے اوتے اڑا دتے کدھرے بھنگڑے پاندے ویکھے تے اوتے اڑا دتے کدھرے ڈھول وجدے ویکھے تے اوتے اڑا دتے او سلطان باہو فرماندے نے اے دنیا کافر دے تے منافق دے گھر بڑی خوش رہندی تے مومن دے گھر خوش نہیں رہندی مومن دے گھر خوش نہیں رہندی تا مومن اکثر ماڑے ہی ہوندے نے مومن اکثر ماڑے ہی ہوندے نے کہ جے کسے مومن دے گھر آ بھی جائے نا وہ حضرت سیدنا عثمان غنی وانگو حضرت ابو بکر وانگو حضرت عمر وانگو تے جے آ بھی جائے تے پھر وہ دنیا چکدے نے تے حضور دے قدماں وچ پیش کر کے عرض کردے نے یا رسول اللہ اے رکھ لو اینو تسی دین واسطے خرچ کر دیو ساڈے واسطے اللہ کافی تے اللہ دا رسول کافی ہے ساڈے واسطے اللہ کافی ہے تے اللہ دا رسول کافی ہے تا سلطان باہو سرکار فرماندے نے او کافر تے منافق دے گھر دنیا بڑی خوش رہندی ہے مومن دے گھر نو سکھ نہیں لبدا کیونکہ دنیا دا کام ہے دین تو پرا ہٹانا اللہ دی نافرمانی ول لانا شیطانی کماں تے لانا تے جدوں مومن کولے آندا ہے تے او پھر اینو رب دی راہ وچ خرچ کردا ہے وہ یہ کما خرچ کرتا ہے جہد رب راضی ہو جائے اچھی بولو سبحان اللہ تا کر کے اے مومن دے گھر خوش نہیں رہندی ہے منافق تے کافر دے گھر بڑی خوش رہندی ہے اللہ اکبر کبیرہ اور مینوں ایتھے گل یاد آ گئی میں بڑی باری سنائی ہے پھر سنانا وا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام حاضر ہوئے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اللہ بھیجیا ہے تسی اگر بادشاہ نبی بننا چاہندے جے اسی تانوں بادشاہ نبی بنا دینے اگر تسی مسکینی والی زندگی اختیار کرنا چاہندے تے وہ لے لو اگر مسکینی لینی جے تے مسکینی لے لو او رب دے فقیراں والی زندگی رب دے فقیراں والی رب دے اے دنیا دے گدار گراں والی نہیں رب دے فقیراں والی زندگی لینی جے تے مسکینی والی لے لو بادشاہ نبی بننا جے تے بادشاہ نبی بن جاؤ میرے آقا علیہ السلام خاموش ہوئے نا تے حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام نے اشارہ کیتا عرض کردے نے یا
یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میرا دل کردا تسی مسکینی والی پسند کرنا. اچھی بولو سبحان اللہ. میرے آقا علیہ السلام نے فرمایا مینوں مسکینی پسند مینوں. اور میرے نبی دعا مانگدے سن خدا دی قسم ہے صحاح ستہ دے وچ روایت موجود ہے میرے آقا دعا مانگدے سن عرض کردے سن مولا مینوں مسکین رکھی مسکین ہی لے جاویں جدوں اٹھاں تے مسکین ہی اٹھاویں تے جدوں حشر ہوے تے مسکیناں وچ ہی رکھے مسکیناں وچ رکھی غریباں وچ رکھی. یا رسول اللہ مسکینی والا پاسا پسند فرما لو. میرے نبی نے مسکینی والا پاسا پسند فرما لیا. اللہ اکبر کبیرہ جدوں او پاسا پسند فرما لیا نا بادشاہی چھڈ دتی اللہ اکبر تے پھر وڈے وڈے بادشاہ بھی آندے نے نا تے اوتھے آ کے میرے نبی دے بارگاہ دے وچ اپنے سر جھکا لیندے نے اوتھے جُتیاں لا کے پیش ہوندے نے اوتھے سر جھکا کے پیش ہوندے نے. میرے نبی نے جدوں مسکینی نو پسند فرمایا وڈے وڈے بادشاہ بھی آندے نے تے مسکین بن کے حضور دی بارگاہ وچ پیش ہو جاندے. تو میرے آقا علیہ السلام نے بھی اسے نو پسند فرمایا. اللہ اکبر کبیرہ. تو سلطان باہو سرکار فرماندے نے دنیا ایسی رن ہے جیڑی کافر تے منافق دے گھر بڑی خوش رہندی ہے. اگر کسے مومن کولے آئے تے پریشان نہ ہوے پریشان نہ ہوے اس دنیا نو رب دی راہ تے لائے اینو ماں باپ دے اوتے اگر خرچ کرے گا نا رب دا حکم سمجھ کے کہ تاں وی دین بن جائے. اگر اے اولاد تے خرچ کرے گا نا رسول اللہ دا حکم سمجھ کے کہ تاں وی اے اسلام دے حکم تے عمل پیا کردا ہے. اگر اپنے آپ تے خرچ کرے گا اپنی صحت کا خیال رکھدیا ہویا کیونکہ میرے نبی نے فرمایا تواڈے اپنے آپ دا بھی نفس دا بھی تواڈے تے حق ہے. اگر نبی دا فرمان سمجھ کے اپنے آپ تے بھی خرچ کرے گا نا تے پھر بھی اللہ اینو اے دے تے اجر عطا فرما دے گا. تو دنیا آ جائے نا اگر دنیا آ جائے اے دنیا دے تابع نہیں ہونا دنیا نو دل وچ نہیں واڑنا بلکہ دنیا نو اللہ رسول دے حکماں دے مطابق خرچ کرنا ہے تے پھر اے دنیا خرچ کرن تے بھی اللہ اجر عطا فرما دے گا. جی اللہ اکبر. آپ فرماتے ہیں نقش نگار کرے بتھیرے زن خوب باندھی بوہندی اے بڑے نقش نگار کر کے آندی کدے سونی کوٹھی دی صورت وچ کدے سونی گڈی دی صورت وچ. پھر جڑے مسکین ہوندے نے او ویکھ ویکھ کے تے اپنی راڑاں پہ گھیردے نے اور جناب علی بھول جاندے نے قرآن نو وی بھول جاندے نے حرام حلال نو وی. او آندے نے میں وی انجے دی گڈی لواں گا تے میں وی انجے دی کوٹھی بناواں گا. اے نقش نگار کر کر کے تے اے تینوں میرے دوستا گمراہ کرن دی کوشش کر دیا. اے دے اللہ ویکھی اے دے نقش و نگار والا ویکھی ویکھنا ہی تے او احمد مختار وال ویکھی او اللہ دے سونے محبوب وال ویکھی انہاں دی جویں رضا ہے اوویں روی. اللہ اکبر. آپ فرماندے نے بجلی وانگوں کرے لشکارے بجلی وانگوں کرے لشکارے اے لشکارے مار مار کے تیرے سامنے سونی بن بن کے تے میک اپ کر کر کے دنیا تیرے سامنے آندی ہے. آپ فرماندے نے تیرے سر دے اوتے چار چپیرے پھردی رہندی ہے عیسیٰ دی سل دے وانگوں عیسیٰ دی سل دے وانگوں او سونے دی اٹ. حضرت عیسیٰ علیہ السلام دے 3 امتی سن انہاں نو سونے دی اٹ لب گئی راہ جاندے او جناب علی انہاں آکھیا جی موج بن گئی ہے زندگی سمر گئی 3 حصے برابر کران گے تے تیناں نو ایک ایک حصہ لب جائے گا تے سونی زندگی گزرے گی. جا رہے سن راہ سی ویرانہ سی انہاں آکھیا یار بھوک بڑی لگی ہے اے حصے بعد وچ کران گے ایک ساڈے وچوں کدے جائے نہ تے جا کے پہلے کھانا لے آوے. ایک نے آخیا چلو میں لے آنا ہو گیا مگر والے دوواں دی نیت بدلی. انہاں آخیا یار 3 کیوں کریے 2 کیوں نہ کریے اے 3 ہوئے تے پھر مال گھٹ جانا. میرے دوستا ونڈ کے کھائیے نا تے اللہ برکتاں عطا فرماتا ہے. جی آخے نا بندہ سارا کچھ میری جھولی وچ آ جائے تو نہ اتنے کھ لبنا ہے تو نہ اگے کھ لبنا. انہاں آخیا بھی 3 کیوں کرنے نے یہ اسی 2 ہی کرنے. انہاں پلان بنایا منصوبہ بنا لیا کہ جو ہی آوے تے حملہ کر کے ختم کرنے مکانے پھر 2 کراں گے سونا کھانا کھاواں گے تے موج دی زندگی گزاراں گے. ادھر اودی بھی نیت بدلی. انہاں آخیا 3 کیوں کریے ایک ہی کیوں سارا کچھ میری جھولی وچ کیوں نہ آ جاوے. انہیں ادھر کھانا لیا تے وچ زہر ملا لیا. او زہر ملا کے او بڑی خوشی نال آ رہا سی سارا مال میری جھولی وچ. اے 2 خوش سن تیناں دے 2 حصے بن جان گے تے چوکھا مال لب جاوے گا. جدوں پہنچیا انہاں نے دوواں نے حملہ کیتا بیلیاں نے حملہ کر کے او تریجے نو ختم کر دیتا. پھر موج نال بیٹھ کے خوش ہو رہے نے کہ ہن جناب علی بڑا کچھ لب گیا ہن سوکھی زندگی گزرے گی تے مزے نال کھانا کھا رہے نے. تے کھانا کھاندیاں کھاندیاں زہر اثر مکایا تے تینے اوتھے پئے نے تے دنیا کھلو کے پیاس گئی دنیا کھلو کے پیاس گئی. سلطان باہو سرکار فرماندے نے
عیسیٰ دی سل دے وانگو، او عیسیٰ دی سل دے وانگو راہ جاندیاں نو مرندی، راہ جاندیاں نو کہندی، تینے راہ جا رہے سن، اے بس دنیا لشکارا ماریا ہے کہ تینے اتھے پئے نے دنیا پھر اتھے دی مرلیاں دے واسطے، دو مرلیاں واسطے، ایک نالی واسطے، ایک گڑی واسطے، 4 فٹ واسطے 17 بندے، 20 بندے، 30 بندے کوئندے ویکھے نے، 30 بندے وہ مرلے اتھے ہی نے، مرلے اتھے ہی نے، وہ جڑے 17 تے 20 اے دو مرلیاں واسطے مار دیتے گئے، خانداناں دے خاندان تباہ ہو گئے نے، وہ قبراں وچ ٹر گئے تے مرلے اتھے دے اتھے ہی نے، بولو تے صحیح نا، اتھے ہی نے، کسے دے نال تے نہیں گئے۔ تو میرے بھائیو اس دنیا تے دنیا بے اعتباری ہے، اے دے پیچھے نہیں لگنا، اے ویکھنا ہے کہ میرا رب کی کہہ رہا ہے تے میرے رب دا سونا رسول کی کہہ رہا ہے۔ ایک بار اونچی بولو سبحان اللہ۔